ناظرین اساں جی میں وقفے تو پہلے گال کرے نے پیسے جو اے مغفرت دے مہینے دے وچ استغفار کرنا استغفار جڑا ہے یا توبہ جڑی ہے گناہ دا احساس جڑا لے تھیندے انسان کو جڑا لے گناہ دا احساس تھیندے ہوندا ادراک تھیندے تے بھل اے ابتدا ہے توبہ دی اے احساس جویں جویں پختہ ہوندا ویندے جو میں گناہ گار ہاں میرے وچ خامیاں ہیں غلطیاں ہیں اے انسان دے وچ عجز کو پیدا کر دے اے اللہ اکبر صحیح معنی وچ ادا ہی وہ وقت ہوندے جڑے لے انسان کو آپ دی پستی دا آپ دے غلطیاں دا کوتاہیاں دا خامیاں دا ادراک تھیندے ہوں ویلے جڑا ہے انسان ہوں وڈی ذات تے جڑی سارا تو وڈی ہے جڑی قادر مطلق ہے ان دے سامنے عزت جڑا ہے او درخواست پیش کریں دے عزت جڑا ہے ان دے کولوں آپ دی معافیاں منگ دے جڑے ہوں اعمال کیتن جڑی ہوں کوتاہیاں کیتیاں تے عمل جڑا ہے ان دے دو پہلو ہیں اے ایکشن جے کو اسا آتے ہیں یہ شروع تھیں دے نیت تو تہاڈی انٹینشن تو پہلے کوئی بھی عمل جڑا بھی ہے انسان جڑا عمل بھی کرتے ہوں پہلے خاکہ جڑا ہے داخلی سطح تے میرے نفس تے ہوں ایک خاکہ بن دے او عمل آدی تمام تر جزیات سمیت جڑا ہے او میری نیت اچ داخل تھیندے یا جے کو اسا بلو پرنٹ آکھ سکدے یا اون دی پلاننگ آکھ سکدے او تھیندی ہے اون دے بعد اے خارج اچ آندے لہذا کوئی بھی گناہ جڑا ہے او پہلے اندر تو شروع تھیندے تے ول ہوندی ایک ظاہری جڑی ہے او شکل جڑی ہے او سامنے آندی ہے لہذا اے گناہ دے احساس کو اے نہ سمجھا بن جائے جو اے اخلاقیات دے نال جڑا ہے وابستہ ہے کیونکہ گناہ جڑا ہے او انسان دے مزاج یا ہوندی پسند نہ پسند دے حوالے دے نال نہیں انسان دے گناہ جڑا ہے او اللہ دی پسند یا نہ پسند دے حوالے دے نال ہے تے نیات جڑی ہے او اخلاقیات تے الہیات دا مجموعہ ہے جی دی نیات جڑی ہے اخلاقیات تے الہیات دا مجموعہ ہے ان مثال میں ایویں دے توازے کرے سا جو گناہ جڑا ہے نہ صرف او آپ دا ایک ذاتی گناہ ہے ان دے وچ کوئی برائی جڑا ہے او شامل ہو سکتی ہے کہیں دا قتل ہو سکتا ہے کہیں چوری ہے یا بھیا ڈاکا ہے یا کوئی بھی شے ہو سکتی ہے جی یہ اخلاقیات دا جڑا ہے گناہ ہے جی لیکن گناہ دینیات دے وچ جڑا ہے او اے بھی ہے جو ریاکاری دی عبادت جڑی ہے او بھی گناہ ہے فیشن دی تبن یا سماجی پریشر دے اندر آت جڑا عبادت کران ہے ریاکاری دی عبادت ہے او بھی گناہ دے زمرے چاندی ہے لہذا این چیز کو سمجھنا بہت زیادہ ضروری ہے جو اے انسان دی پسند یا نا پسند دے حوالے دے نال نہیں کوئی بھی گناہ جڑا ہے او اللہ دی پسند یا نا پسند دے حوالے دے نال ہے اگر اللہ ایک عمل کو پسند نہیں کر دے جی مسجد زرار جڑی ہے مسجد ہے اللہ سہی دا گھر ہے لیکن اللہ سہی وہ عمل کو پسند نہیں کرتا جو منافقاں دا گھر ہے لہذا وہ بھی گناہ دے وچ ہے او کو بھی شہید کرن دا مطلب شہید بھی نہ آکھ سوں کو تباہ کرن دا جڑا ہے حکم دتا گیا لہذا اے سمجھا بہت زیادہ ضروری ہے جو گناہ دا تعلق صرف اخلاقیات دے نال کہنی ہے گناہ دا تعلق الہیات دے نال بھی ہے ہر او عمل میڈا ہر او ایکشن جڑا خالق دی پسند دے برخلاف ہے او گناہ دے زمرے چاسی تے جنے میں کو معلوم ہوندے